اللہ دی قسم ہے حافظ خادم حسین رضوی تیری تربت نو ہی کروڑاں سلام جس بندے نے مسلمانہ دے رخ متعین رخ دی تعین کر دیتی ہے کہ مسلمانی نہ کہی مسلمان آدھے کئی علامہ غلام نصیر الدین گولڈوی جامعہ نعیمیہ دے شیخ الحدیث ادب دے استاد ہیں انہاں دی حضرت ایک کتاب ہے کار آمد تراشی اس کتاب وچ لکھے کہ ہندوستان دا ایک شاعر ہائی بڑا بڑا شاعر تے ہائی شرابی تے شاعر بڑا اونچا ہے ایک دن بیٹھا کے بیٹھ کے نا حضرت شاعری پہ لکھے کلام لکھے بیٹھا تے ایک کافر تھا جو بارو گزر ہویا نا اس ڈٹھا بھی محلے دا ہے کہ بھائی شاعر صاحب نشے چ اس کہا جی اس نو چھیڑا تے دے منہ چ کوئی غلط گلاں وہ اندر آ گیا اندر آیا بیٹھا سلام دعا ہو گئی سلام دعا تو بعد اس کا فلانے عالم دے بارے چ جناب دا کی خیال ہے وہ نشے چاہیے اس زبان درازی شروع اس کا لویا گرم ہے چلاوا ہو اس کا فلانے شاعر دے بارے اس شاعر نو بھی گالیاں کرنی اس کا فلانے پیر دے بارے تیرا کے خیال پیر نو بھی گالیاں کرنی اس کا لے بھائی گڈی ٹریک تے اے دے منہ چ جیڑی اصل میری منزل ہے او دے اوتے نو لے آواں اس کا جدا تو کلمہ پڑھدا ہے او دے بارے تیرا کے خیال ہے اس کمینے دا ذہن ہے بھئی جویں عالماں دے بارے وچ تے پیراں دے بارے وچ تے شاعراں دے بارے وچ بکواس کیتی ہے ایویں حضور دے بارے سوال کرساں ٹون ہک ہے حضور دی پاک ذات دے بارے وچ اس کوئی جملہ بولیا کافر ہو جاسی دین نو نکل جاسی لیکن انہوں یہ پتہ کوئی نہیں جو گناہگار ہے پر رسول دا باغی نہیں سمجھ آئی گناہگار ہونا اور بات باغی ہونا اور گناہگار دی چل جاندی ہے کٹی پھٹی کے چل جاوے تا چل تا گئی نا کیوں سزا جھل کے جنت پہنچ جاوے تا گیا تا صحیح نا بولو تو صحیح سرکار دی شفاعت نال بغیر سزا دے گیا تا مڑ بھی چلا گیا اللہ دی رحمت نال چلا گیا تا چلا گیا تے جو تھوڑی پھینٹی لگ گئی تا مڑ بھی جنت تا آخر ہے نا بولو تو صحیح آخر اس جنت تا بننا نا بے عمل گناہگار جیڑا وڈا بھی ہوے ساڈے علماء نے انہوں ابدی جہنمی تا نہیں لکھیا کہ ہمیشہ دا جہنمی سزا بھی بھگتے تا مڑ بھی جنت تا گیا نا تے جنت وچ گیا تا چل نہ گئی بولو ہوے کملی والے دا باغی تے بھائی سی جنت بولو تو صحیح تو ہن او گناہگار آئی باغی کوئی نہیں اس آکھے اپنے نبی دے بارے تیرا کے خیال ہے جدا تو کلمہ پڑھ دیں اللہ دی قسم کتاب وچ لکھیا پہ شراب گلاس وچ پئی ہوئی آئی کچ دا گلاس آئی اسی میں چاہ کے ماریا اس بدبخت کافر دے متھے تے گلاس ترٹ گیا مٹھا پھٹ گیا آکھن لگا بے ایمانا عمل تا میرے پلے کوئی نہ میرا ہی کوئی ایک سارا میرا نبی ہے تے اوئی میرے کلو کھومانا ہے میں تینوں مار نہ دیواں تینوں پتہ نہیں مسلمان آقا نال کتنا پیار کر دینے او کٹی سونی سونے دی رب صورت بنائی ہے او کٹی سونی سونے دی رب صورت بنائی ہے جننے جننے تکیا ہو گیا شدائی ہے او کٹی سونی سونے دی رب صورت بنائی ہے جننے جننے تکیا ہو گیا شدائی ہے حضور والا میرے بدعان گل امیر صاحب نے ایک حکم دیتا ہے میں وہ دی تعمیل مختصراً کر دیا
حضرت ساڈے انڈیا دے عالمان علامہ ارشد القادری رحمۃ اللہ بڑے جلیل القدر عالم، رئیس المتکلمین، بہت بڑے، انہاں دی تحریر یقین جانو جی میں کہندے نا بھئی تحریراں بول دی ہیں، تقریراں تو بندوں کو رلا دیتی ہیں نا، ان کی تحریر بندوں کو رلا دیتی ہے۔ میں شوق سے الحمدللہ ان کی کتابیں پڑھتا ہوں، اردو ادب کے مایا ناز علامہ ارشد القادری نے زلف زنجیر میں لکھا ہے جی، اس میں لکھا ہے کہ جدوں انگریز قابض ہوئے نا ہندوستان تے لکھنؤ انڈیا دی ایک ریاست ہے نا، تے اتھے ایک گورنر انگریزاں تعینات کیتا، لندن ہی چوہایا تے او دی نرینا اولاد کوئی نہ ہکا تھی آسی تے او وال اس لے مغلاں دی زبان جڑی آئی نا دفتری او فارسی آئی، تو فارسی چل دی آئی، تو اس ویلے انگریزاں نو فارسی سکھن دی ضرورت پیش آئی، اس ایک ٹیوٹر دا انتخاب کیتا، مولانا صاحبان 70-80 سال عمرہ نے تے نا آئی نور محمد، سبحان انہاں دا اس انتخاب کیتا بے مینوں تساں فارسی ادب دے ماہر ہن، ہن او بنگلے دا جڑا برآمدہ آئی نا او دے وچ اثر تو بعد اون فارسی پڑھاویں علامہ صاحب تے کدے کدے مغرب دی نماز دا ٹائم اٹھائی ہو ونجے تے مڑو مسلمان ملازم جڑے ہن انہاں نو رلا کے نا اتھے جماعت کیا کراویں تے کاری بڑے اچے آن تے آواز بڑی اللہ دی عطا دتی کیتی ہوئی صحیح سیدھا تو مینوں سٹیج تے لئی آئے، توجہ ہے جی، وہ مڑ قرآن پڑھے نا تے انج لگدا ہے جویں ہن نازل پیا ہو، ایک دن قرآن پہ پڑھ دن تے انگریز گورنر دی بیٹی جڑی بار سہیلیاں دے نال گئی ہوئی آئی، شہر دی سیر واسطے واپس آئی، بنگلے وچوں گزرن لگی، برآمدے وچوں اپنے مکان وچ قاری صاحب تلاوت پہ کر دیان، مسلمانوں تے اللہ دا پاک کلام، اے دا رنگی نرالا ہے، چاشنی نرالا ہے، تے پڑھن والا عاشق رسول آئی، قرآن دی تلاوت دی آواز بچی دے کناں تے گئی، قدم نہ چا سکی، قرآن سندی رہی تے روندی رہی، اندر گئی رات لے نیند نہ آئی، اعلی حضرت آدن میں نثار تیرے کلام پر، میں نثار تیرے کلام پر، ملی یوں تو کسے کو زبان نہیں، وہ سخن ہے جس میں سخن نہ ہو، وہ بیان ہے جس کا بیان نہیں، تیرے آگے یوں ہے دبے لچے فصحا عرب کے بڑے بڑے، کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں، رات بستر تے ایویں لوٹ پوٹ ہوندیاں گزر گئی، صبح لے باپ دے کول آئی، آکھن لگی بابا اس قاری صاحب نو آکھو اثر تو بعد توانو پڑھاندا ہے، مغرب تو بعد فارسی زبان مینوں بھی سکھاوے، باپ نے حکم دیتا، آکھیا قاری صاحب من گئے، کمرے وچ ترجمان بٹھا کے فارسی زبان سکھانی شروع کر دیتی، 3 مہینے 4 مہینے گزرے، ترجمان دی ضرورت نہ رہی، بچی سمجھن دے قابل ہو گئی، بولن دے قابل ہو گئی، کہن لگی بابا اے تا بہانہ آئی تیرے نال گل کرن دا، مینوں او پڑھا جڑا تو نماز وچ پڑھدا ہے، بابے آکھیا میرا پتر تو انگریز دی تھی ہے، گورنر دی بیٹی،
جے انہوں پتہ چل گیا کہ تو قرآن پڑھ رہی ہے، میں ہو سکا بابا میرے کمرے وچ میری اجازت تو بغیر میرا ابا نہیں آئے گا، میں تیری بیٹی ہاں، تو میرا باپ ہے، پہلے میں نو کلمہ پڑھا پھر قرآن پڑھا۔ انہیں کلمہ پڑھایا، بابا قرآن پڑھاندہ رہا، بچی پڑھ دی رہی تے جے پڑھاون والے عاشق رسول ہون تے اللہ دی قسم نبی پاک دا پیار بھی نال فیڈ کر دینے، شدہ مدہ او زیران زبیران وچ تعریف نبی دے آیاں آمالوں کا او خبر نہ پائی، اے خاصا رمضان پائی۔ بچی قرآن پڑھ گئی، بابے نے ضروری چیزاں بھی پڑھا دیتیاں، عشق رسول بھی فیڈ کر دیتا۔ پکا گنجیرہ دیس مسجد پاک چ محفل چان والے ہو توجہ کرنا مسلمانوں۔ ایک دن بچی کہن لگی بابا میں اپنا دین ظاہر کوئی نہیں کیتا تیری وجہ تو، آج میرے نال ایک وعدہ کر میں تیری دھیاں، جے میں مر جاواں انہا مینو لندن تک کوئی نہیں بھیجنا، انہا ایتھے ہی میری رسوم ادا کر کے مینو عیسائیاں دے قبرستان جو دفن کرنا ہے۔ بابا میری قبر دی نشان دہی کری تے اپنی بیوی تے بچیاں نو کہہ کے میری میت قبر وچوں کڑوا کے انہاں کولوں غسل دلوا کے کفن پہنا کے میرا جنازہ پڑھ کے مینوں مسلماناں دے قبرستان وچ دفن کر دیویں۔ مسلمانوں بابا رون لگ گیا، انہیں آکھیا بیٹی تیری نوجوانی ہے میں بڈھا واں کیوں جیاں پئی گلاں کردی ہیں۔ انہیں آکھیا بابا موت عمراں ویکھ کے نہیں آندی، وعدہ کر وعدہ پورا کریں گا۔ روندے ہوئے مسلمانوں اکھاں وچوں آنسو برسدے ہوئے بابے نے وعدہ کر لیا۔ کچھ دنوں بعد بچی فوت ہو گئی، اعلان ہو گئے گورنر دی بیٹی فوت ہو گئی۔ عیسائی مذہب دے مطابق او دی رسومات ادا کیتیاں گئیاں، دھاڑا مار مار کے بابا روندا رہیا، قبر دی نشاندہی کر کے راتی آیا بیوی نو کہن لگا اے بچی مسلمان آئی چل چلیے او دے نال میں وعدہ کیتا آئی، قرآن پڑھ گئی آئی، نبی پاک نال پیار کر دی آئی، قبر تے آندہ بیوی بچیاں پتر بھی نال لے آندے، پترہ نے قبر کھو دی، بیوی نو لالٹین پکڑوا کے انہیں آکھیا جا اندر داخل ہو۔ جدوں مائی اندر داخل ہوئی کفن والے منہ والے پاسوں جدوں کفن اتاریا تے مائی چیخ پئی کہن لگی مولانا بچی دی میت ہے ہی نا، یہ تے کسے مرد دی میت ہے۔ وہ آپ بابا اندر داخل ہویا، انہیں آکھیا قبر تے ہی ہے میت کی میں چینج ہے جے ویکھے تے بانکی پور انڈیا دی ایک اور ریاست اتھو دے مرزے نواب دی میت۔ مسلمانوں قبر بند کر دیتی، راتی نیند نہ آئی بابے نو، صبح بانکی پور گیا ویکھیا تے او دے بنگلے تے بندے جمع نے، 70 وچھیاں ہویا فاتحہ ہو رہی ہے، فاتحہ پڑھ کے کہن لگا مینوں او دی قبر تے لے جاؤ، او میرا دوست آئی میں او دی قبر تے جانا چاہنا۔ جدوں قبر تے آیا رات ہوتے رہا، قبر کھولی اس جدوں قبر کھولی تے مرزا اپنی قبر وچ نہ نظر آیا، کوئی عربی نہ یاد مرزے دی قبر وچ آیا نظر آیا۔ مسلمانوں حیران ہو کے بابا پیچھے آیا، گھر پریشان ہو کے بیٹھا، بیوی پوچھیا، انہیں آکھیا بچی دی میت میں نو ملی نہیں، میں وعدہ پورا نہ کر سکیا۔ انہیں آکھیا نماز پڑھ کے درود و سلام پڑھ کے تسی بستر تے لیٹ جاؤ۔ جدوں بابا جی نماز پڑھ کے درود و سلام پڑھ کے لیٹے تے بچی خواب چاہیے، انہیں آکھیا بابا میں تیرے تے راضیاں تو وعدہ پورا کر دیتا ہے، لیکن بابا میں ایتھے نہیں ہاں
جدوں میں مریاں میری سرکار فرمایا انگریزاں دی بیٹی ہو کے قرآن نال پیار کرے، قرآن پڑھے تے میرا کلمہ پڑھے تے ہندوستان وچ روے، اے کیویں ہو سکدا ہے؟ میرے نبی نے میری میت اٹھوا کے جنت البقیع وچ بی بی زہرا دے قدماں وچ دفن کرائی ہے۔ توجہ ہے؟ تے او جڑا عربی آئی او مدینے وچ رہ کے ہندوستان نال پیار کردا اس واسطے ہوئے تھے، تے جڑا مرزا آئی یہ ساری زندگی لندن لندن کردا رہا اس واسطے عیسائیاں دے قبرستان چایا۔ مسلمانوں جو دیکھی ہسٹری میں نے تو پھر کامل یقین آیا، جو دیکھی ہسٹری میں نے تو پھر کامل یقین آیا، جسے مرنا نہیں آیا اسے جینا نہیں آیا۔ مسلمانوں عرب وچ رہ کے مدینے شریف وچ رہ کے جنوں مٹی ہندوستان دی پیاری لگ دی آئی او اتھے آیا، پتہ چلیا جنت البقیع وچ دفن بھی ہو جاوے تے جے محبت رسول نہ ہوئے تا سائیں رہن نہیں دیندے، تے دفن ایتھے ہووے تے محبت ہووے۔ محمد محمد پکے دے گزر گئی لباں دے بنیرے سجے دے۔ میرے معروضات سمجھ بھی آئیں کہ کہہ نہیں آئے؟ اللہ تعالیٰ سلامت رکھے سہیں تسا محبت نال سنے فقیر دیئے نوکری اللہ قبول کرے۔ اللہ تعالیٰ خطیب اسلام سے بھائی ان ملتے غلامیر صاحب کوئی نہیں، حضرت علامہ صاحب نے بھی فرمایا اللہ تعالیٰ حضرت علامہ مولانا غفران محمود صاحب دی دینی مسلکی خدمات قبول کرے اپنے پاک بارگاہ، اور اللہ ہر عالم اہل سنت جڑا سرکار دے دین دی نوکری کر رہے اللہ اس دی نوکری قبول کرے۔ یار زندہ صحبت باقی